او دی عزت دیں او دی عظمت دیں او دی ناموس پہرا دے بے گا فرمایا او ایتھے بھی سرداری لوے گا قبر و حشر وچ بھی اسی انہوں سرداری دے آگے انہوں جہنم دی آگ بھی نہیں ساڑ سکے گی حضرات جڑے نبی دا ایڈا مقام ہے جڑا یو دی عظمت دی عزت ناموس تے پیرا دوے انہوں جہنم دی آگ نہیں ساڑے گی پھر میں کیوں نہ آکھاں تیرے جیا کوئی نہیں جہاں بولو بولو بس شیر پڑھ کے اجازت بات مکمل ہے تیرے جیا کوئی نہیں جہان پہلے بندے تو لے کے آخری بندے تک جیڑا اس بات کا عقیدہ رکھن والا ہے حضور ورگا نہ آیا نہ قیامت تک آ سکتا ہے او بندہ سینے دٹے لا کے ہتھاں ڈنڈے بنا کے آکھے گا تیرے جیا کوئی نہیں جہاں وچ سونے تیرے جیا کوئی نہیں جہاں وچ سونے اللہ کرے صفتاں قرآن والضحى والليل إذا سجى عليك القرآن لتشقى ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين فرمایا سونیا قیامت تک جنہ پھونکنا ہے انہاں پھونک دیا رہنے تیری کتاب بھی زندہ ہے تو آپ بھی زندہ ہے پھر تے کہنا ہے بیگا اللہ کرے صفتاں قرآن بڑی مہربانی ایمانداری دے نال پہلے بندے تو آخری بندے دا ہفتہ نو اٹھا کے پڑھ لو اللہ کرے صفتاں قرآن وچ سونے اللہ کرے صفتاں قرآن فرمایا جڑا قیامت تک میرے یار دی ختم نبوت تے پیرا دے گا فرمایا اسی انہوں ایتھے بھی کامیابی دا تاج دیاں گے تے قبر و حشر وچ بھی کامیابی دا تاج عطا فرماوا گے اللہ میں نو تانوں صاحب حضور دی ختم نبوت تے پہرا دین دی اور حضور دی ختم نبوت